گراؤنڈ چ بہہ کے فیس بک تے میچ دیکھن ڈیا۔ سامنے ویکھ تیرے لگا۔ یار، لائیو گراؤنڈ چ بیٹھا وا، لائیو میچ دیکھن ڈیا، ایپ تے وی لایا تے ایپ تے فیر اک بال پہلے آؤن ڈیا۔ گراؤنڈ چ لائیو۔ یار، سٹارٹ گڈی تیل پوا کے آئی نا، تسیں تھوڑا پایا، اوہ نال نال پی جان ڈئی آ۔ بس تے اچھا، مٹھا ایڈا بیوقوف اے۔ کداں بھا جی؟ وی پٹھا اخبار پھڑ کے کہندا، اج ایہناں نے پٹھا ای چھاپ تا۔ یار، ایڈا بیوقوف آ۔ اخبار سدھا نئیں کیتا تے چھت نال لوا کے وڑن ڈیا۔ پٹھا لٹکیا۔ یار، نونی انج اخبار پڑھن ڈیا، کسے نے اوہنوں اشارہ کیتا، "نونی کی حال آ؟" تے تھلے ای منہ کرن ڈیا، "وعلیکم السلام۔" یار، توں سدھا انج کر لے یار۔ سیلابی اخبار پھڑ کے کہندا، ہن کتھے سیلاب آ گیا؟ کلین شیو کرا کے اخبار پھڑی آ تے جدوں تھلے کیتی تے ایڈی ایڈی داڑھی ہوئی ہوئی۔ یار، بڑی ہوئی۔ انج کر کے اخبار پڑھی، وچ نا بندیاں دیاں الٹیاں دیاں تصویراں، بس الٹی دیاں تصویراں ہونیاں۔ اک بندے دی کتے ادھی تے چھپی، کہندا، "اوئے ہوئے، ایہدا تاں دھڑ ای اڈ گیا۔" کٹیا گیا نال۔ چھپی ہوندی، چھپی ہوندی۔ اوئے ہوئے۔ نونی ایداں بیٹھا اخبار پڑھن ڈیا۔ رے الف را، میم الف ما، نون الف نا۔ خزانے والی دیگ نکل آئی ایہناں گھروں۔ تے بعد چ روندے، میں کہیا، کی ہویا؟ کہندا، صحیح گلی نئیں سی۔ خزانے دی دیگ نکلی اے تے سارا ٹبر پلیٹاں لے کھلوتا اوہدے اگے۔ حلیم والی اے۔ خزانے والی دیگ نکلی، نائی اوہ چ وی ڈولا بھر کے لے گیا۔ تے وچ کجھ وی نئیں۔ پٹھی اخبار پڑھن ڈیا تے اگلے دے اتے کھجن ڈیا اخبار والے تے۔ کہندا، "اوئے توں انج دے کے جایا کر۔" خزانے والی۔ ایڈا بیوقوف بچہ میں نئیں ویکھیا۔ خزانے دی دیگ لبھی، اوہتے ورتاؤن واسطے ماما بھایا۔ اوئے اوہ خزانے دی آ، مرے۔ خزانے والی دیگ نوں دم دتا۔ آلے دوالے پھیٹے اوہدے نال۔ یار، نونی نے ماچس the back side پھڑ پھڑ 16 کر لئی۔ اوئے، کمالے دی۔ خزانے والی دیگ ایہناں گھروں نکلی، ساری خراب کر لئی۔ اتے دھنیا دھوڑتا۔ اوہ زنگ پے گیا۔ یار، خزانے والی دیگ لیا کے سائیڈاں تے کولے پا کے گرم تے رکھی ہوئی، گرم ہو جاؤ۔ سارا سونا پگھل گیا۔ خزانے والی دیگ لبھی تے سیانا جیہا بابا چیکنگ دے طور تے کانڈا پا کے چیک کرنا، صحیح گل گئی اے بھئی۔ عباس جی، تسیں ہوسٹ او؟ ہاں جی، ہوسٹ ہاں، ہوسٹ ٹاپی۔ نئیں نئیں، ہوسٹ وی رہوو۔ ہاں، نونی حق مہر تے سنوکر لکھان ڈیا۔ حق مہر۔ ایہنے بھائی روز دا اک شوارما من لیا۔ اچھا۔ حق مہر چ۔ تے اگلے دن ای طلاق ہو گئی تے 6 سال صرف شوارما ای دئی جاندا سی اوہناں دے گھر۔ یار، نونی نے شوارما لیا تے اوہ چ انگل پا کے کریم رول طرح سارا چکن باہر کڈھ لیا۔ اوئے ماما، اوہ کریم رول ہور ہوندا وا۔ شوارما لے کے اوہنوں جھاڑن والی بوٹی طرح کھاندے۔ نویں موٹر سائیکل تے مگراڑاں دے تھلے کسٹرڈ لواؤندے آ، اوہ سمادھ لوائی دی۔